والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا صدق الله العظيم وصدق رسوله النبي القريب ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. جملہ حضرات محبت و اخلاص دے نال ذوق اور شوق دے نال آقا نامدار مدنی تاجدار احمد مختار نبی مکرم شفیع معظم نور مجسم رسول مختشم مختار دو عالم شب اسرہ دلہا حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ اقدس دے اندر ہدیتاً تحفتاً درود پاک بآواز بلند عرض کرو پیش کرو الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ. بآواز بلند پڑھ لیجئے الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا حبیبی یا رسول اللہ یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا. میرے نہایت ہی واجب القدر بزرگوں دوستو، اج دی اے روحانی ایمانی ایکانی اور لاسانی محفل پاک بسلسلہ عظمت و شان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم انعقاد پذیر. میں بے حد ممنون و مشکور ہوں میرے بھائی میرے محترم جناب محمد ندیم صاحب مدّ اللہ العالی جنہاں میں نے حکم فرمایا تو میں تواڈے سامنے موجود ہوں. اللہ رب العزت نے وعدہ وفا کرنے دی توفیق عطا فرمائی. تسی بھی سارے تشریف لے آئے ہو. یقیناً ساڈا ایمان و عقیدہ ہے بزرگاں دی نگری دے اندر بیٹھے ہیں تے جس طرح میں بھائی ندیم صاحب دے عقیدے تو بڑا متاثر ہونا. پچھلی واری بھی یہ نہ فرمایا سی زیر صدارت حضرت بابا نور شاہ ولی سرکار سبحان اللہ. یقیناً اے آپ دی دلیری ہے کہ اس دور دے اندر بھی ایسا عقیدہ رکھنا اور خصوصاً بالخصوص ایصال ثواب ہے. حاجی محمد رمضان مرحوم اور اس تو بعد جتنے بھی مہمانان گرامی نے حاجی محمد علی سید علیہ تو حاجی محمد شریف صاحب
اور ندیم صاحب، غلام علی، محمد وسیم اور انہاں دے اہل خانہ، میں سب نو مبارکباد پیش کرانگا اور دعا کرانگا رب العالمین محفل میلاد مصطفیٰ دی برکات دا صدقہ اس گھرنوں تے گھر والیاں نو شاد و آباد فرمائے۔ تے میں کچی گل کرن دا قائل نہیں، میری بہت ساری سٹڈی ہے میلاد مصطفیٰ تے۔ اعلیٰ حضرت نے بہت کچھ بیان فرمایا، میلاد مصطفیٰ دے فوائد کی نے۔ صرف میں اعلیٰ حضرت نو پڑھا نا، اعلیٰ حضرت نو یقیناً ٹائم بہت قلیل ہے، یہ موضوع پھر بھی بڑا طویل ہے۔ اب فرماندے نے عبادت تے ہے، لیکن عبادت دیاں بھی دو قسمن، قطعی القبول، ظن القبول۔ میں بالکل ایسا ٹاپک چلاواں گا کہ اسی اتھے بیٹھے بیٹھے مدینے پہنچ جائیے۔ عزیزان محترم، اے او عبادت ہے میلاد مصطفیٰ، میرے نبی دا میلاد پڑھنا او عبادت ہے جس عبادت نو رب بھی منا رہے ہیں، رب بھی منا رہے ہیں۔ اعلیٰ حضرت فرماندے نے عبادت دو قسم دی، پہلی ظن دے درجے تے فائز، دوسری قطعی القبول دے درجے تے فائز۔ ظن دے درجے تے او عبادت فائز ہوندی ہے، مثال دینا نماز پڑھیے تے گمان ظن واللہ قبول ہوئیے یا نہیں ہوئی، روزہ رکھیے ظن دے درجے تے فائز، پتہ نہیں قبول ہویا یا نہیں ہویا، حج کریے ظن دے درجے تے فائز، واللہ قبول ہویا یا نہیں ہویا، زکاة دئیے ظن دے درجے تے فائز، خیرات کریے ظن دے درجے تے فائز، تے پھر رب دی بارگاہ وچ عرض کریے مولا میری نماز نو درست فرما دے۔ اللہ فرماؤندہ ہے اس نماز نو تو آپ درست کرنے، اپنا وضو ٹھیک کر، اپنا خشوع ٹھیک کر، اپنی جگہ نو پاک رکھ، اپنا لباس پاک رکھ، اپنا جسم پاک رکھ۔ کیوں؟ نماز تو پڑھنی ہے، میں اللہ نماز پڑھنے تو پاک ہاں، اس عبادت نو تو آپ ٹھیک کریں گا۔ روزے دا معاملہ آئے، مالک ساڑھے روزیاں نو درست فرما دے، مالک کہندہ ہے روزے تساں آپ سیٹ کرنے، میں اللہ روزہ رکھنے تو پاک ہاں۔ میں بالکل مختصر دو جملے آج تو انو گل سمجھانا چاہنا۔ مالک ایسی عبادت دس جنہوں تو پاک کریں۔ میرے رب العالمین نے فرمایا اے بندہ مومن، اے جتنیاں بھی عبادتاں نے ظن دے درجے تے فائز نے، انہوں تو آپ درست کرنے۔ کیوں؟ میں نماز پڑھنے تو پاک، روزہ رکھنے تو پاک، حج کرنے تو پاک، زکاة دین تو پاک۔ فرمایا تو کر میلاد مصطفیٰ، سجا اپنے گھرنو، اپنے بازار نو سجا، لنگر پکا، مہمان بلا، چرانگا کر، روشنی کر، سنا خانہ نو بلا، نات خانہ نو بلا، خطیبہ تے عدیبہ نو بلا، تے پھر او دی اندر کو کمی رہ جائے تے تو کبرانا نہیں، بول دے جایا جے کمی رہ جائے تو پریشان نہیں ہونا، سجانے دی اندر کمی رہ جائے تو پریشان نہیں ہونا، کار لائٹنگ دی اندر کمی رہ جائے تو پریشان نہیں ہونا، لنگر دی اندر کمی رہ جائے تو کبرانا نہیں۔ مالک وجہ کیے او فرمایا میلاد سجانا تیرا کم میں، کمیاں پوریاں میں کرنیاں، وجہ اے دے تو جس محمد دا میلاد سجا کے بیٹھا ہے میں بھی اس محمد دا میلاد سجا کے بیٹھا ہوں۔ سرکار کی آمد، سرکار کی آمد، منٹھار کی آمد، سوہنے کی آمد، میٹھے کی آمد، پیارے کی آمد، مکی کی آمد، مدنی کی آمد، آمد مصطفیٰ، مرحبا مرحبا، آمد مصطفیٰ، مرحبا مرحبا، آمد مصطفیٰ۔
میں جڑی آیت مقدسہ پڑھی ہے نا او دا ترجمہ کر کے میں تم دساں گا کہ سانو اللہ نے کیڑا فضل دیتا ہے۔ عزیزان محترم بھائی ندیم صاحب نے او عبادت سجائی کر دے اندر جنوں رب پسند کردا ہے، جنوں رب کریم پسند کردا ہے، تے جیڑی رب العالمین خود سجائی محفل پاک۔ عزیزان محترم محبت دی محفل، تے میں ایک حدیث مبارکہ پڑھ کے اپنی گفتگو دا بالکل آغاز کر رہے ہیں۔ حضور علیہ السلام نے ارشاد فرمایا، مسلم شریف کی حدیث ہے، فرمایا من احب شیئا فاکثر ذکرہ، فرمایا جس شے نال پیار ہو جائے نا تے بندہ چاہندا ہے پھر زبان میری ہوے تے اس زبان تے ذکر محبوب دا ہونا چاہیے۔ زبان میری ہوئے پر اس زبان تے ذکر محبوب دا ہوئے۔ فرمایا محبت دے تقاضیاں چوں من جملہ تقاضہ محبت ہے، محبت چاندی ہے محبوب دا ذکر ہوئے، عاشق چاندہ ہے معشوق دا ذکر ہوئے، مرید چاندہ ہے پیر دا ذکر ہوئے، شاگرد چاندہ ہے استاد دا ذکر ہوئے، بیٹا چاندہ ہے باپ دا ذکر ہوئے، پروانہ چاندہ ہے شمع دا ذکر ہوئے، بلبل چاندہ ہے پھول دا ذکر ہوئے، دیوانہ تے مستانہ چاندہ ہے ہر ویلے عظمت رسول دا ذکر ہونا چاہیے، ہر ویلے عظمت رسول دا ذکر ہوئے۔ سونیا زبان میری ہوئے پر اس زبان تے نات تیری ہوئے، زبان میری ہوئے کلام تیرا ہوئے۔ میں جڑی آیت کریمہ پڑھیے او دا آغاز کرنا چاہنا، ترجمہ تو انہوں سناوا۔ رب العالمین نے فرمایا کل محبوب تسی فرما دیو، کی فرمائیے بفضل اللہ، کہ لوگو جدوں تواڈے تے اللہ دا فضل ہو جائے، پھر اگے کی فرمایا وَبِ رحمتِهِ، تے اللہ میرے دی رحمت ہو جائے، فَبِذَالِكَ فَلْيَفْرَحُوا، فرمایا تساں کم کیڑا کرنا ہے جدوں فضل ہو جائے رحمت ہو جائے تے پھر خوشیاں مناڑیاں نے، کی کرنا ہے بولو خوشیاں مناڑیاں۔ مالک کیویں دی خوشی منائیے؟ اعلی حضرت فرماندے نے تے خوشی بھی دو قسم دی، کنے قسم دی بولو؟ میرے نال بول دیاں جانا ہے، میں ٹلے مجمع دا قائل نہیں، یقیناً تسی بولو گے مینوں ذوق آئے گا، میں بولا تسی ذوق لگو، رل مل کے ذکر خدا تے ذکر مصطفیٰ کرنا ہے، یقیناً حاجی صاحب دے بھی رب العالمین درجے بلند فرما دے گا، تے جتنے بھی بیٹھے ہو اللہ سب دیاں چولیاں نو پر دے گا۔ حدیث قدسی ہے، میں تو عرض کیتا ہے جی میں کچیاں گولیاں کھیڈن دا قائل نہیں، گل پڑھی لکھی کرانگا۔ عزیزان محترم خوشی دو قسم دی، ایک ذاتی خوشی، فرمایا کہ ایک ہوندی ذاتی خوشی وہ صرف بندے نو ہوندی ہے تے ہور دوسرے نو نہیں ہوندی۔ اعلیٰ حضرت فرماندے نے ذاتی خوشی وہ ہوندی ہے ایک بندہ بہت سخت بیمار ہوئے، بڑا سخت بیمار ہوئے، پریشان ہوئے، قریب المرگ ہوئے، تے حکیم تے ڈاکٹر جواب دے دیں بھئی اس بندے ہون بچنا کوئی نہیں، تے فرمایا رب دے دے وے انہوں صحت، تے جنہ او بندہ خوش ہوئے گا نا انہ کوئی اور خوش نہیں ہونا۔ فرماندے نے ایک خوشی ہوندی ہے ایک گھر دی خوشی، ایک ذاتی اس بندے نو جنی خوشی ہوئی، نہ بھائی خوش ہوئے گا، بہن نہ انہی خوش ہوئے گی، نہ والدین خوش ہونگے۔ ایک ہوندی ہے ایک گھر دی خوشی، گھر دے اندر چشم و چراغ آئے نا، گھر دا دولہ آئے تے سارے گھر نو خوشی۔ فرماندے نے ایک ہوندی ہے محلے دی خوشی، محلے دا چنگا بندہ نمبردار بن جائے تے پورے محلے نو خوشی۔ ایک ہوندی ہے پورے شہر دی خوشی، چنگا ایم پی آ جائے نا تے پورا شہر خوشی کردہ ہے۔ ایک ہوندی ہے پورے ملک دی خوشی، وزیر اعظم چنگا آ جائے، غریبان دے حق دے اندر اچھا ہوئے تے پورا ملک خوشی کردہ ہے۔ رب فرماندہ ہے کل بفضل اللہ و برحمتہ فبذالک فلیفرحوا، میں جیڑی رحمت تے جیڑی نعمت تواڈے تے عطا کیتی ہے نا او دی خوشی، نہ ایک محلے دی خوشی ہے، نہ ایک پنڈ دی خوشی ہے، نہ ایک شہر دی خوشی ہے، نہ ایک ملک دی خوشی ہے۔ مالک پھر کیڑی خوشی ہے؟ فرمایا مشرق تو لے کے مغرب تک، شمال تو لے کے جنوب تک، فوق تو لے کے تحت تک، بر تو لے
کے باہر تک، بلندیاں تو لے کے پستیاں تک، چکاں دے اندر، وستیاں دے اندر، خشکیاں دے اندر، تریاں دے اندر، تحت سراتے بھی میں اعلان کر دیتا ہے، عرش اولاتے بھی منادی کر دیتی ہے۔ مالک منادی کے لیے فرمایا جنہ تو اڈے تے فضل کیتے ہر چرند تے پرند تے انسان حور و ملائک تے غلمانہ نو حکم پیا دینا خوشی کرنا تو اڈا کم میں تو اڈے دلان دیاں مراداں پوریاں کر دینا میں خالق دا کم ہوئے خوشی کرنا تو اڈا کم تو اڈے دل دی تمنا پوری کر دینا ایک کاری پورا مجمع آکھے ذرا سبحان اللہ۔ عزیزان محترم میرے رب العالمین نے فرمایا او جبریل عرض کیتی جی باری تعالیٰ، فرمایا مشرق تو لے کے مغرب تک، شمال تو لے کے جنوب تک، فوق تو لے کے تحت تک، بر تو لے کے باہر تک، بلندیاں تو لے کے پستیاں تک، جنت دے اندر بھی معطر خوشبوؤں دا چھڑکاؤ کر دے۔ مالک کرنا کی میرے رب العالمین نے فرمایا او گھڑیاں قریب آ رہیاں نے، مالک کیڑیاں گھڑیاں قریب آ رہیاں نے، فرمایا سارے انہوں پیغام دینا چاہنا، مالک پیغام کیے، فرمایا سارے دے اندر اعلان کرنا چاہنا، مالک اعلان کیڑائے، فرمایا رحمتاں برسون والا آ گیا، رحمتاں برسون والا آ گیا، رحمتاں برسون والا آ گیا، سب نو سینے لاؤن والا آ گیا، تے جے دی گٹھڑی ایک کوئی نہیں سی چامتا، جے دی گٹھڑی ایک کوئی نہیں سی چامتا، اس دی گٹھڑی چون والا آ گیا، بولو اس دی گٹھڑی چون والا آ گیا۔ ایویں تینی پیر میر علی شادی روتڑ پی اب فرماندے نے کوئی درجن ڈبیاں دا کوئی درجن ڈبیاں دا عرشاتے او عرشاتے عرشاتے تم پہ گئی، آیا سرور نبیاں عرشاتے تم پہ گئی، آیا سرور نبیاں دا، رحمتاں برسون والا آ گیا، سب نو سینے لاؤن والا آ گیا۔ سنو عزیزان محترم، اس نبی اکرم دی گل کر رہے ہیں۔ حضرت بی بی آمنہ فرماندیاں جدوں سونا آیا ادوں تے رحمت ہوئی، جدوں سونا شکم مادر دے اندر آیا تے میری زندگی بدل گئی۔ اب فرماندیاں نے بچہ رحم دے اندر آ جائے عورت تکلیف زدہ ہو جاندی، لیکن رب کعبہ دی عزت دی قسم ہے جدوں سونا میرے رحم دے اندر آیا میرے جسم میں جو خوشبوواں دے ہلے آن لگ پے۔ اب فرماندیاں جیڑے معجزات دا ظہور ہویا، میں آخر تے ٹاپک ہے میرا والدین دی عظمت و شان دا اصلاح معاشرت میں گل کرنی، صرف ایک قدی گل کر کے تے میں اس پاسے جا رہا ہوں۔ عزیزان محترم آپ فرماندیاں نے میری زندگی بدل گئی۔ ربیع النور شریف دا مہینہ سی، 6 ربیع النور سی، تے میں اپنے بستر تے آن کے لیٹیاں کی کیتا ہے، اپنے بستر تے آن کے لیٹی تے ادھی رات دا ویلا ہویا، یک لخت میری اکھ کھلی تے جدوں اکھ کھلی نا تے کسے پاسوں اللہ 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 دیاں آوازاں آ رہی ہیں سن۔
ہائے ہائے صدقے جاواں علامہ شیخ محقق فرماندے نے تقریر کرنا فن نہیں ہوندا تقریر نو سننا فن ہوندا ہے پتہ نہیں میرے تقریر کرن دا فن ہے یا نہیں تواڈے سنن دا بڑا فن ہے گج کے آکھو ذرا سبحان اللہ عزیزان محترم حضرت بی بی آمنہ فرما دیا نے ادھی رات دا ویلا ہویا یک لکت میری اکھ لیے میں کی سننیاں اللہ دیاں آوازاں پیاں آوندیاں نے اللہ دیاں ضرباں پیاں لگ دیاں جلدی جلدی میں اپنے بستر تو اٹھیاں دوڑ کے سین دے اندر آئیاں سجے ویکھیا ذکر والا نظر نہیں آیا کھبے ویکھیا نظر نہیں آیا اگے پیچھے ویکھیا نظر نہیں آیا میں عرض کی تھی باری تعالیٰ اے ذکر کتھے ہو رہا ہے ذکر والا نظر نہیں پہ آؤں سونے اللہ دیاں آوازاں آ رہیاں نے اللہ آکھن والا نظر نہیں آؤں عزیزان محترم میں عرض کی تھی یا باری تعالیٰ مہربانی فرما دے میں تے اپنے حجرے دے اندر کلی رات گزارنی جدوں اے ہو جی گل ہوندی ہے میں پریشان ہو جانی آپ فرماندی نے میں دوڑ کے اپنے بستر تے آئی بستر تے ذرا لیٹ گئی جدوں بستر تے لیٹن لگی پھر ذکر کرنا شروع ہو گیا ہے ذکر شروع ہو گیا ہے میں عرض کی تھی مالک گل کی ہے ذکر ہو رہا ہے ذکر والا نظر نہیں ہوتا عاطف غیبی تو آواز آئی او پیاری آمنہ پریشانی دی ضرورت کوئی نہیں گھبرانے دی ضرورت کوئی نہیں ساری کائنات سو گئی ہے مکے والے سو گئے نے مشرق والے سو گئے نے مغرب والے سو گئے نے شمال والے سو گئے نے جنوب والے سو گئے نے مشرق والے سو گئے نے مکے والے سو گئے نے یسرف والے سو گئے نے عرب والے سو گئے نے عجم والے سو گئے نے او پیاری آمنہ اپنے مقدرہ تے ناز کر لے ساری کائنات سو گئی ہے پر تیرے شکم مادر دے اندر میرا سونا نبی جاگ جاگ کے میرا ذکر پیا کردہ ہے یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک چک کے ذرا لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ کی ہویا سارے سو گئے پر میرا نبی جاگ جاگ کے تیرے شکم مادر کے اندر کی کر رہا ہے میرا ذکر کر رہا ہے اے پیاری آمنہ اپنے مقدرہ تے ناز کر اپنے مقدرہ تے مان کر میرا نبی جاگ جاگ کے میرا ذکر پیا کردہ ہے عزیزان محترم بندے کہندے شکم مادر اللہ مننے چ نہیں ہوندہ میں کیا تھوڑا جیا دھیان تے کر وہ کوئی عام تے نہیں سی وہ نبیاں دا تاجدار سی کہندے پھر بھی گل سمجھ چ نہیں ہوندی عزیزان محترم شاعر کہندہ ہے چپ کر جا اس تو اگے زبان نہ کھولی عزیزان محترم شاعر کہندہ ہے اتھا چپ دی جائے الہ کوئی نہیں سکتا اتھا چپ دی جائے الہ کوئی نہیں سکتا حقیقت محمد دی پاک کوئی نہیں سکتا تو کون ہونا ہے نبی تے بولن والا میرے نبی دی ذات تے گل کرن والا نبی پیٹ دے اندر بول سکتا ہے یا نہیں بول سکتا نبی میرے آقا میرے رب دا ذکر کیویں کر سکتا ہے آپ نے فرمایا چپ کر جا تیرے اندر عقل کوئی نہیں تیرے اندر فہم کوئی نہیں تیرے اندر ادراک کوئی نہیں تیرے اندر شعور کوئی نہیں ابرمند نے تھا چپ دی جائے الہ کوئی نہیں سکتا ارے حقیقت محمد
محمد دی پاک کوئی نہیں سکتا. سارے ایک کر یاکھو ذرا سبحان اللہ. اب فرماندے نے اتھاں چپ دی جاہے علاق کوئی نہیں سکدا تے حقیقت محمد دی پاک کوئی. عزیزان محترمہ فرماندے حقیقت محمد دی پاک کوئی نہیں سکتا. اگلا جملہ سنیا جے روح تازہ ہو جائے گی. اب فرماندے نے مذاہب تے جھگڑے اساں چھوڑ بیٹھے. مذاہب تے جھگڑے اساں چھوڑ بیٹھے. پر محبت دا جھگڑا محبت دا جھگڑا محبت دا جھگڑا مکا کوئی نہیں سکتا. زندہ باد زندہ باد زندہ باد مرحبا. مذاہب دے جھگڑے اساں چھوڑ بیٹھے پر محبت دا جھگڑا مکا کوئی نہیں سکتا. تے حقیقت محمد دی پاک کوئی نہیں سکتا. امام الانبیاء دی آمد ہے. رب فرمایا جبریل جی باری تعالیٰ فرمایا ہر پاسے خوشخبریاں دے دے تے جنت دی کستوری دا آغاز کر دے. ہر پاسے کستوریاں پھیلا دے. جبریل مبارکہ پہ دن تے زمین بولی. جبریل نو کہن لگی جبریلہ اکھن لگے کی گالے اکھن لگی میں آج تک رب کو لو منگیا کچھ بھی نہیں. تے فرمایا چاندی کیے. آکھن لگی رب نو میری ایک چھوٹی جی التجا کریں. رب نو آکھی میں او زمین جے دے تے کسان حل بھی چلاؤندہ ہے میرا سینہ چیر دن دن. جے دے تے زانی بھی موجود نے شرابی بھی موجود نے چور تے ڈاکو بھی موجود نے لیکن میں کدے بھی بولی نہیں. تے مالک نو آکھی ہون تا تیرا سونا محبوب آ رہے آئے نورن اللہ نور والا آ رہے آئے حبیب خدا آ رہے آئے. جے سونے دی آمد میرے تے کر دے تے میرا بھی سینہ ٹھنڈا ہو جائے گا. آسمانہ عرض کی تھی جبریل نے فرمایا کی چاندے ہو. آکھن لگے رب نو آکھی اسی بھی نور لو بھی نور کرسی بھی نور تیرا محبوب بھی نور. تے جے محبوب سانو دے دے میں تے ساڑی نورانیت ہو رہے بد جائے گی. حضرت جبریل امین رب دی بارگاہ وچ فیصلہ رکھیا. ایک کو گل کر کے میں اگے والدین دی عظمت دیاں دو گلاں سنا کے مختصر تے بالکل وائنڈ اپ کرنا چاہنا کیونکہ یقیناً اسی سارے مزدور ہاں. صبح فجر بھی پڑھنی پھر محنت مشقت بھی کرنی تے مزہ تو اس دا ہے نا ذکر مصطفیٰ بھی کریے تے سویرے نماز بھی با جماعت ادا کریے. عزیزان محترم زمین بولی آکھن لگی جبریلہ رب کریم نو آکھی سونا محبوب میں نو عطا فرما دے. اسمان کہندے نے رب کریم نو کمی سونا محبوب میں نو عطا کر دے. حضرت جبریل امین نے دوواں دا فیصلہ میرے رب دی بارگاہ وچ پیش کر دیتا ہے. عرض کیتی مالک زمین کہندی محبوب میں نو دے دے. اسمان کہندے محبوب میں نو دے دے. میرے رب العالمین نے فرمایا ہے او جبریلہ تو کی فیصلہ کیتا ہے. حضرت جبریل امین عرض کر دے یا باری تعالیٰ تیرے کولوں جیڑا بھی
نبی دا صدقہ منگے تو کسے نو خالی نہیں موڑدا میں چاہنا وا زمین نو بھی راضی فرما دے آسمانہ نو بھی راضی لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 میں چاہنا زمین نو بھی راضی فرما دے آسمانہ نو بھی راضی کر دے میرے رب العالمین نے فرمایا ہے او جبریلہ عرض کی تھی جی سونا مالک فرمایا جا جا کے زمین نو بھی مبارک بات دے دے آسمانہ نو بھی خوشخبری دے دے مالک کی میں دی خوشخبری سناوا فرمایا زمین نو کہہ دے تمہیں خوشیاں منا میرے نبی دی محبت جھوم لے آسمانہ نو کہہ دے تسی بھی خوشی مناؤ مالک تو محبوب بنائے گا ایک زمین تے اتارے گا ایک آسمانہ تے بھیجے گا فرمایا نا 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 اس سے نبی دا صدقہ تے زمین بنائے اس سے نبی دا صدقہ تے آسمان بنائے اس سے نبی دا صدقہ مشرق مغرب شمال جنوب بنائے تو کمیں کہنے دو بنائے نہیں میرے رب نے فرمایا ہے او جبریلہ پیغام دے دے او زمین تو بھی خوشیاں منا محمد دا میلاد تیرے سینے تے منایا جائے گا آسمانہ نو کہہ دے تسی بھی خوشخبری سن لو تسی بھی اج خوشیاں کر لو محمد دی معراج تواڈے سینے تے منائی جائے گی فرمایا زمین نو آکھو محمد دا میلاد تیرے سینے تے منایا جائے گا آسمانہ نو آکھو محمد دی معراج تیرے سینے تے منائی جائے گی تے جیڑا بھی منگے گا جیڑا بھی میرے نبی دے عشق دے اندر منگے گا حضور دی محبت دے اندر منگے گا رب انہوں موڑ دا نہیں تے عشق ہوئے عشق سچا ہوئے گلان لا عشق سچا ہونا چاہیے عزیزان محترم کیڑا عشق تے کیڑی محبت ہوئے سلطانہ دے تاجدار شور کوٹ دے مرشد بولے حضرت سلطان باہو فرمان دل عشق ماہی دے یارو اگاں لائیاں تے اینا لگیاں نو کون بجھاوے ہو میں کی جانا یارو عشق ماہینو اے جیڑا دار دار آن جھکاوے ہو تینا خود سوے تینا سومن دے وے آتو ستیانو آن جگاوے ہو میں قربان تینا تھی میرا کامل باہو او جیڑا بچھڑے یار ملاوے
اللہ تعالیٰ تھوڑیاں جذبیاں نو مزید سلامت رکھے عزیزان محترم سنو میرے نبی دا صدقہ جدوں بھی منگو جتھے بھی منگو میرا رب موڑدا نہیں کچھ نہ کچھ ہونا چاہیے مسلم شریف دی حدیث مبارک امام الانبیاء نے فرمایا میرا غلام دنیا دے جس کونے دے اندر بھی ہوئے مشرق اندر ہوئے مغرب اندر ہوئے شمال اندر ہوئے جنوب اندر ہوئے فوق اندر ہوئے تحت اندر ہوئے بر اندر ہوئے یا باہر اندر ہوئے بلندیاں تے ہوئے پستیاں تے ہوئے چکن دے اندر ہوئے وسطیاں دے اندر ہوئے تحت سراتے ہوئے سدرات المنتہا تے ہوئے مینوں محبت تے عقیدت نال ایک باری یاد کرے میں سونا جواب بھی دینا وا تے اپنے غلام نو یاد بھی رکھنا وا او غلام چے اصلیت بھی ہوئے نا کہ نبیاں دے تاجدار نو آواز تے اتھوں دے وے ہاں جی جویں ویسے کرنی یاد کردے سن میرے نبی اپنے بٹن کھول دیندے سن فرماندے سن رب میرے واسطے سینہ کھولیا ہے میں ویس واسطے اپنا سینہ کھول دیتے عزیزان محترم سنو میرے نبی دا وسیلہ پا کے جد بھی رب کو منگو تے جو بھی منگو میرا رب موڑدا نہیں تے اللہ نے ساڑھے تے پہلے ہی بڑے احسان کیتے میں ہن دوسری گل ول لا رہا جویں بھائی ندیم صاحب میں نے حکم کیتا ہے والدین دی محبت اللہ اے دو گلہ میلاد دیاں تے دو والدین دی شان دیاں گج کے آنکھوں سبحان اللہ میں نو لگ رہا ہے والدین نال پکی سچی محبت کر دے ہو پھر ایک کری آنکھوں ذرا سبحان اللہ اللہ تعالیٰ مزید استقامت عطا فرمائے عزیزان محترم جس دنیا تے رہ کے کچھ حاصل کرنا ہے نا وہ اپنے والدین دے قدمہ نو چمیا کرے رب کعبہ دی قسم دنیا تے ہو دیاں ساریاں مراداں پوریاں ہو جان میں اکثر اوقات دور دراز جانا تے بڑے عقیدت مند لوگ میرے ہاتھ چم دیں کئی پیران تے ڈگ پہندے تے میں ہاتھ جوڑنا میرے پیر نہ چم اپنے والدین دے پیر چم انہاں دے ہاتھ چم جے کچھ حاصل کرنا ہے تے داتا علی حجویری دی قبر نہ چم پہلے اپنے والدین دی قبر چم رب کعبہ دی قسم رب تیرے تے آٹومیٹکلی راضی ہو جائے گا حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ عرض کیتی یا رسول اللہ کا والدین دا درجہ کیے نبیان دے تاجدار نے فرمایا تیرے والدین تیرے واسطے جنت بھی نے جہنم بھی نے مالک جنت کے میں نے تے جہنم کے میں نے نبیان دے تاجدار نے فرمایا جے ناراض کرتے جہنم نے راضی کرتے جنت نے راضی کرتے جنت نے مالک کو کیویں فرمایا جدوں تیرا باپ بڑھا ہو جائے تے باپ دے اگے اف بھی نہ کریں باپ دے اگے اف بھی کیتیاں تیرے عمل ضائع ہو جان گے میں تے اتھے تک امام دارمی لکھ دیں والد کھلوتا ہوئے تے پتر نو بین دی اجازت نہیں پتر کھڑا رہے تعظیم میں جتھے تم کھلو بروز قیامت جنت دے اندر رب فرشتیاں نو تیرے استقبال واسطے کھڑا فرما دے گا یقین فرماؤ ایسی ایسی مدلل روایات موجود نے حضرت حسن بصری علیہ رحمہ فرماندے کہ میں کعبۃ اللہ دے قریب کھڑا سا آپ فرماندے نے ایک بندے نو میں ویکھیا اس نا اپنے موڈیاں تے کوئی بھاری جی چیز اٹھائی ہے تے طواف کعبہ کر رہا ہے طواف کعبہ کر رہا ہے طواف جدوں مکمل ہوئے نا کعبے دے تے میرے کول آ گیا مینوں کہن لگا بابا جی پڑھے لکھے لگ دے ہو شریعت نو سمجھن والے لگ دے ہو ایک مسئلہ پوچھنا چاہنا فرمایا 10 بلیا کیڑا مسئلہ ہے آکھن لگے اے جڑی ہے نا میرے کندیاں تے میری ماں ہے میں مصر دے او آخری کونے تو اپنی ماں نو کندیاں تے اٹھا کے لے آنا تے اتھے حج کراؤنا مینوں 7واں حج میں موڈیاں تے اٹھا کے لے آنا تے سارے فرائض کندیاں تے اٹھا کے ادا کرنا بابا جی دسو میں اپنی ماں دا حق ادا
ادا کر دیتا ہے تے حضرت حسن بصری دے چہرے تے جلال آ گیا فرمایا اس رب کعبہ دی عزت دی قسم ہے جس نے قبضہ قدرت دے اندر میری تے تیری جان ہے فرمایا جدوں تو شکم مادر وچ سائے نا تے تیری ماں نے سلوٹ لئی انگڑائی لئی تے تو او دے پیٹ وچ ایک سا لیا فرمایا تو ہجے اس ایک سا دا بھی حق ادا نہیں کیتا تو آنا میں اپنی ماں دا حق ادا کر دیتا فرمایا نا ازل تو لے کے ابد تک اللہ نے رشتہ ہی ایسا بنا دیتا ہے فرمایا انہاں دے قدم چمدا جا میں ساری خدائی نو تیرے وال مائل کر دیاں گا تیرے قدم چمدی جائے گی یہ کوئی ایڈا سوکھا جیا حق ہے جڑا ہمیں ادا ہو گیا صحابی عرض کیتی یا رسول اللہ والدین تو سب تو بہترین نفع کیے فرمایا جنت لب جائے اور اس تو بہترین کی چاہنا ہے مالک کو اور گل فرمایا پیار نال تکیا کر اپنے بابے دے چہرے نو رب کریم تینو حج مبرور دا ثواب عطا فرمائے گا مالک بابا نہ ہوئے ماں ہوئے فرمایا ماں نو ویکھی رکھیا کر اللہ پھر بھی حج مبرور دا ثواب عطا فرمائے گا دوسرا صحابی کھڑا ہویا عرض کیتی سونیا جڑا 2 باری ویکھے فرمایا 2 حج مبرور دا ثواب سونیا جڑا 3 باری ویکھے فرمایا 3 حج مبرور دا ثواب جڑا 4 باری ویکھے فرمایا 4 حج مبرور دا ثواب امام الانبیاء دے چہرہ انور تے جلال آ گیا فرمایا میرے صحابہ میں اس قسم اس رب ذوالجلال دی عزت تھی جس میں برحق نبی بنا کے عالم دنیا تے مبعوث فرمایا کہ جڑا 100 باری اپنے والدین دے چہرے نو محبت نال بیٹھے گا میرے رب دے خزانے چ کمی کوئی نہیں اللہ انہوں 100 حج مبرور تا ثواب عطا فرما دے گا عزیزان محترم جتھے بھی میرے رب نے اپنا ذکر فرمایا ہے اتھے بندہ مومن دے والدین دا بھی ذکر فرمایا ہے فرمایا انشکر لی والدئی کا فرمایا میرا بھی شکر ادا کرو اپنے والدین دا بھی شکر ادا کرو عزیزان محترم تفسیر عزیزی اٹھا کے پڑھو تفسیر ابن کثیر اٹھا کے پڑھو محدثین و مفسرین فرماندے نے جے کر کلا رب دا شکر ادا کریں عزیزان محترم اپنے والدین دا شکر ادا نہ کریں اس رب دا شکریہ ادا کرنے دا بھی فائدہ کوئی نہیں اب فرماندے نے فائدہ ہوئے گا جدوں اپنے والدین دا بھی شکریہ ادا کرے گا اس تو بعد اپنے چہرے نو تے اپنی پیشانی نو رب دی بارگاہ وچ جھکا دیویں رب تیرے سجدے بھی قبول فرمائے گا تیری تسبیحات نو بھی قبول فرمائے گا تیریاں تسبیحاں بھی قبول فرمائے گا عزیزان محترم رب العالمین دی بارگاہ اقدس دے اندر والدین دا درجہ کیے اولاد دی نظر دے اندر والدین دے قدمہ تھلے جنت کیے قدمہ تھلے جنت اولاد واسطے ماں دے قدمہ دے تھلے جنت تے بیوی واسطے جنت کیڑیے سنا دیں میں گل سناؤں لگا جی اس تو بعد بھی سامیاں ہوئی ہیں تو مجھ ربوں آئی گج کے آنکھوں سبحان اللہ ایک گل بھی سنن والی بابا جی تساں آکھیا تے موقع تے گل آ گئی میں ان گل سنان لگا بابا جی بھی کسی حد تک ٹھیک نے فرماندے نے سامیاں ہو جاندیاں عزیزان محترم بچیاں واسطے ماں دے قدمہ تھلے جنت تے والد جنت دا دروازہ شریعت مطہرہ نے حکم دیتا ہے ماں دے قدمہ تھلے جنت اولاد واسطے تے ماں دی جنت کیڑی ہے فرمایا خامن دے قدم چم تیری جنت بھی سوکھی ہو جائے ہون تسی نہ بولو تے پھر ربو آئی تسی بھی آکھو ذرا سبحان اللہ عزیزان محترم فرمایا خامن دے قدم چم تیری بھی جنت سوکھی ہو جائے گی یا رسول اللہ حکمت کی یہ میرے
نبی نے فرمایا ہے خاون تیرا شریعت دے چلے بیوی نو حکم ہے تو دا دامن پکڑ کے او دے پچھے پچھے ٹر او دی فرما برداری کر او دی اطاعت کر او دی اطاعت کرنا تیرا کم ہوئے گا جنت دے اندر جتنیاں انہوں حورا ملن گیاں 70 حورا او دے نامے لگن گیاں انہاں 70 حورا دا سردار تینوں بڑھا دینا اس خالق کے کائنات دا کم ہوئے گا 70 حورا دی سرداری لبے گی کدوں جدو بندہ مومن دی تابعداری کرے گی خامن دی عزت کرے گی عزیزان محترم نبی دا غلام ہے حضور دا صحابی ہے بہت بڑا تاجر ہے دور دراز تو جاندہ ہے تجارت کرن دور دراز تک جاندہ ہے 2 سٹوریاں والا مکان ہے تھلے ہو دے سسرال رہندے نے اتے آپ رہندہ ہے تھلے ساس دے سورا رہندے اتے بیوی نو رکھے آئے عزیزان محترم تھلے بی بی دے پیکے رہندے اتے آپ رہندہ ہے جدو تجارت تے جان لگائے پوڑیاں اتر رہا ہے جدو 2 سیڑیاں اترے آئے اپنی بیوی نو بلا کے کہندہ ہے او کرما والی ہے اکھن لگی کی گالے کرما والیا اکھن لگے میں تینو ایک نصیحت کر کے جا رہے ماں اکھن لگی میرے سرتاج حکم فرماؤ کیڑی نصیحت کر کے جا رہے ہو فرمایا جدوں تک میں نہ آواں جدوں تک میں نہ آواں تو سیڑھیاں تو تھلے نہیں اتریں گی اپنے والدین نال بھی نہیں ملیں گی سارے سودے پورے کر کے چلے آواں میری اس زبان دی لاج رکھی میری زبان دی لاج رکھی جدوں تک نہیں آواں گا تو تھلے نہیں اترے گی سنو چلا گیا تجارت کرن اس آکھیا جدوں تک میں نہیں ہونا تو تھلے نہیں اترنا فرق کنے صرف سیڑھیاں دا تھلے او دے والدین دا گھر ہے اتے انہاں دا اپنا گھر کچھ دن گزرے محدثین فرماندے اس بی بی دا جیڑا والد سی نا بیمار ہو گیا تے بچی سی آخر بیٹی سی تے دل وچ بڑی تڑپ ہوئی کہ میرا بابا بیمار ہو گیا تے او گل بھی یاد ہے فرمایا خاوند آکھ کے گیا بھی تو تھلے اترنا نہیں آندھیے جے نہ ملا بابے نو تے تامی گزارا نہیں ہوندہ تے جے اپنے خامن دی گل نہ مننا تے تاوی گزارا اے میری گل نو بڑے دھیان نال تساں سننا ہے عزیزان محترم جدوں بابا بیمار ہو گیا حکیم کو لے گئے بڑے طبیباں کو لے گئے 7 یا 11 دن علاج چلدا رہا ہے بابے دی صحت ٹھیک نہیں ہو رہی بابے دی طبیعت سیٹ نہ ہوئی اس جلدی بچے نو بھیجیا ہے نبی اکرم دی خدمت اقدس دے اندر عرض کیتی یا رسول اللہ میرا خاوند منو فلاں نصیحت کر کے گیا سی تے فرق بھی ڈا لمبا چوڑا کوئی نہیں صرف پوڑیاں دا فرق ہے تھلے میرا بابا بیمار ہے میرا خاوند بڑی دور تجارت تے گیا ہویا ہے کیا میں اپنے بابے نو مل سکنی ہاں خاوند دے حکم دی پاسداری بھی ضروری ہے بابے دی اطاعت بھی ضروری ہے نبیاں دے تاجدار نے فرمایا ہے جا کے انہوں میرا پیغام دے دیو انہوں میرا پیغام دے دیو اگے تشریف لے آؤ جی انہوں میرا پیغام دے دیو انہوں میرا آرڈر سنا دیو نبیاں دے تاجدار فرما رہے ہیں انہوں جا کے میرا پیغام دے دیو انہوں جا کے میرا پیغام دے دیو او بیٹی نبیاں دے تاجدار تینو سلام فرما رہے نے نبیاں دے تاجدار تینو سلام فرما رہے نے تے میرا اے حکم ہے او بیٹی اپنے خاوند دی فرما برداری کری او دے آرڈر دی لاج رکھ لویں تیرے تے اللہ بھی راضی ہو جائے گا سونا محمد الرسول اللہ بھی راضی
ہن ہوندا کو بندہ دنیا دار سائنسدان ہوندا آندا فرق کیڑا اے پوڑیاں چھڈ کے جناب کلکتے دا بھی سفر ہوے نا جی آکھیا ہن کراچی دا سفر ہے تے کراکرم تے کیڑی دیر لگدی عزیزان محترم نہیں عزیزان محترم بڑے بڑے حکیماں تے طبیباں کول ادھر بیٹی تڑپ رہی ہے لیکن خاوند دے حکم دی لاج رکھ رہی ہے بیٹی تڑپ رہی ہے کیونکہ بابو نے تھلے بھی بابو نے ادھر خاوند دا حکم ہے پھر 5 دن گزرے نے عزیزان محترم حکیمہ تے طبیبہ نے جواب دے دیتا آکھن لگا بابے بچنا کوئی نہیں بابے کول 2 دن نے یا 3 دن نے جنی بھی خدمت کر سکتے ہو کر لو بابے مر جانا ہے بابے بچنا کوئی نہیں جدو بیٹی نو خبر ملی ہے رو رو کے حالو بے حال ہو گئے رو رو کے حالو بے حال ہو گئے تیاں ویسے بھی انمول تحفہ ہوندیاں جے عزیزان محترم کھڑی دے تاجدار فرما دے تیاں لئی پردیس وے بابل تے پتران لئی جاگی ایران سب دکھ سینا تے کچھ نہ کہنا اے تیاں تیاں تقدیر سب دکھ سینا تے کچھ نہ کہنا اے تیاں تیاں تقدیر جتنے بھی میرے بھائی بیٹھے ہو میرے بچے بیٹھے ہو میرے بزرگ بیٹھے ہو تواڈے گھر اگر تواڈیاں بیویاں نے انہاں دا احترام تواڈے تے لازم ہے جتنیاں میریاں بیٹیاں بیٹھیاں میریاں ماما تے بہناں بیٹھیاں تواڈے گھر تواڈے خاونداں دا احترام تواڈے تے لازم ہے ایڈا حساس رشتہ میرے اللہ نے بنایا ہے ایڈا پیارا رشتہ میرے اللہ نے بنایا ہے ایک دوجے دا ایسا واسطہ بنا چھڑیا ہے ایک دوسرے دی اطاعت لازم کر دیتی ہے بندے نو فرمایا بڑی دی تابعداری ایسی تابعداری نہیں کہ والدین بھول جائے تے بڑی دے قدم چمے نا فرمایا او دی حکم عدولی نہ کر والدین دا بھی ادب کر او دی بھی گل نو سمجھ تے بیوی نو حکم دیتا ہے خاوند دی تابعداری کر خاوند دے قدم چم ایک دوسرے نال اگر کمپرومائز ہو جائے تے اللہ بھی راضی ہو جائے اللہ دا رسول بھی راضی ہو جائے نعرہ حیدری سرکار کی آمد منٹھار کی آمد حضرت بابا نور شاہ ولی حضرت بابا نور شاہ ولی دوران گفتگو ڈاکٹر صاحب تشریف لے آئے میں دل دیاں تھا گہرائیاں نال خوش آمدید کہنا سنو اے واقعہ میرا خیال ہے میں کمپلیٹ کر کے اس تو بعد تواڈے کولوں اجازت لے لواں ٹائم کافی ہو چکے ہے بیلیو سنو باپ قریب المرگ ہو گیا حکیمہ تے طبیبہ نے جواب دے دیتا انہاں کیا اس ہن بچنا کوئی نہیں تے پھر بچے نو پیجا کے نبیاں دے تاجدار کول پوچھ یا رسول اللہ ایک پاسے شوہر دا آرڈر ہے دوسرے پاسے میرا پیو ہے تے بالکل موت دے قریب ہے میں تے ساری رات تڑپتی رہنی ہاں سونیا کی حکم شریعت کی کہندی ہے پھر امام الانبیاء کول سوال آیا حضور علیہ السلام نے فرمایا میری بیٹی نو جا کے نبیاں دے تاجدار دا سلام آکھی تے میری بیٹی نو فرمائی کہ شریعت دا حکم ہے اپنے خاوند دے حکم دی پاسداری کر اللہ بھی راضی ہو جائے گا او دا سونا رسول بھی راضی ہو جائے گا موت دے قریب پھر بھی فرمایا بیکھن دی اجازت نہیں خاوند منع کر کے گیا جدوں تک میں نہ آواں تو تھلے
تو تھلے نہیں اترنا۔ عزیزان محترم تیسرے دن بابے دا انتقال ہو گیا، بیٹی چبارے تے موجود ہے، بیٹی اتے بیٹھ کے روئی جان دیئے، آہو بکا سنی جان دیئے، اتے بیٹھ کے روئی جان دیئے۔ پھر بچے نو بھیجے آئے، دوڑ کے چلا جا نبیاں دے تاجدار کول میرا سلام عرض کری یا رسول اللہ، میرے خامن دے آن دی فی الوقت امید کوئی نہیں، میں بابے دی زیارت کرنا چاہنی ہاں، بابے دا چہرہ دیکھنا چاہنی ہاں، شریعت کی حکم دین دیئے۔ بچہ دوڑ کے گیا ہے، نبیاں دے تاجدار کولو پوچھے آئے، بابے دا انتقال ہو گیا ہے، بیٹی کہندی ہے شریعت کی کہندی ہے۔ نبیاں دے تاجدار نے فرمایا ہے جا کے بچی نو میرا سلام آکھی، بچی نو میرا پیغام دے بھی کہ بانی شریعت نے فرمایا ہے اپنے خاون دے حکم دی تابع داری کرنا تیرا کم میں، تیرے تے اللہ بھی راضی ہو جائے گا، سونا رسول اللہ بھی راضی ہو جائے گا۔ لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول۔ سنو عزیزان محترم، باپ دا انتقال ہو گیا، بابا جی ان میری گل سنی، بابے دا انتقال ہو گیا، بیٹی چھت سے موجود ہے، تھلے اترن دا حکم کوئی نہیں، کیوں؟ خامند روک کے گیا، خامند آکھیا جدو تک میں نہ آکھاں تو تھلے اترنا نہیں، تے نبی کول سوال گیا، امام الانبیاء نے فرمایا جدو تک خامند نہ آکھے تو پیو دا چہرہ بیکھن بھی اترنا نہیں۔ عزیزان محترم بانی شریعت نے حکم دیتا ہے، میرے نبی نے پیغام بھجوایا ہے، سنن والی گل عزیزان محترم، میرے نبی نے پیغام بھجوایا ہے، فرمایا جدوں بابے دا جنازہ قریب ہوئے مینوں بلایا جے میں نبیاں دا تاجدار اس بابے دا جنازہ پڑھاواں، میں نبیاں دا تاجدار اس بابے دی نماز جنازہ پڑھاواں گا۔ عزیزان محترم میت بالکل تیار ہو گئی، غسل کرا لیا گیا ہے، کفن پہنا لیا گیا ہے، چار پائی تے لٹا کے جنازگاہ دے اندر لے آندا گیا ہے، نبیاں دے تاجدار تشریف لے آئے نے، چہرے تے غمی دے اثرات موجود نے، حضور علیہ السلام تشریف لے آئے، چہرے تے غمی دے تاثرات، میرے نبی نے نماز جنازہ پڑھایا ہے، جنازہ پڑھانے تو بعد حضور علیہ السلام نے فرمایا انہوں دفنانے دی تیاری کرو۔ عزیزان محترم قبر تیار ہو گئی، انہوں دفنا رہنے، نبیاں دے چہرے دے نبیاں دے تاجدار دے چہرے تے غمی دے تاثرات موجود نے، حضور دا چہرہ غمگین ہے، جدوں دفن کر لیا گیا ہے مٹی پا لے گئی ہے، میرے نبی دے چہرے تے مسکراہٹ آ گئی، گل بڑی بدنی، دفناؤن تک چہرہ غمگین ہے، دفنانے تو بعد چہرے تے بشاشت آ گئی، حضور دے چہرے تے مسکراہٹ آ گئی، صحابہ نے ہاتھ جوڑ کے عرض کی تھی یا رسول اللہ سوڑیا گل کی ہے، دفنانے تک پریشان سو، دفنانے تو بعد راضی ہو گئے ہو، میرے نبی نے فرمایا ہے او میرے پیارے صحابہ سنو، اے جڑا بندہ سی بڑا گناہگار سی، اے دے گناہاں دی وجہ تو اے دے دوزخ رب نے دوزخ نو واجب کر دیتا ہے، میرے اللہ نے جہنم نو واجب کر دیتا سی، جدوں دعاواں کیتیاں نے ادھر دی بیٹی بیٹھی ہے چھت سے اپتے، اس اپنے بابے دی شکل بیماری دی اندر بھی نہیں ویکھی، مردے دم تک نہیں ویکھی، مردے ویلے بھی نہیں ویکھی، کیوں؟ اپنے خاوند دے حکم دی پاسداری پہ کر دیئے۔ میرے نبی کریم نے فرمایا ہے او میرے پیارے صحابہ میرے اللہ نو اے عطا بڑی پسند آئی ہے، بیٹی نے خاوند دی حکم دی لاج رکھی ہے، اللہ نے جہنم
जहन्नम तो कट के दे ते जन्नत नु वाजिब कर छड़िया जहन्नम में जो बरी कर दिता ते जन्नत नु वाजिब कर दिता क्यों एदी बेटी ने अपने खामन दी फरमा बरदारी की जितनियां भी मेरियां बेटियां भैणां बैठियां यकीनन खामन दी हुक्म अदूली अच्छी मेरे नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम बैठे एक यहूदी आ गया मैं बिल्कुल अपनी तकरीर में मुकाना चाहना यहूदी आन के अर्ज करता है या रसूल अल्लाह सोनिया तुसी अल्लाह दे बरहक नबी हो फरमाया हाँ कोई शक है अर्ज कीती या रसूल अल्लाह मैं चाहना फलां दरख्त टुर के ते तुहाडी खिदमत ते चाण के तुहाडा कलमा पढ़ ले या रसूल अल्लाह मैं गुलाम हो जाऊंगा मेरे नबी ने फरमाया जा उस दरख्त नु कह तेनु नबियां दा दूल्हा बुला रहा है जाके फौरन गया दरख्त कोल उस आख्या या रसूल अल्लाह दरख्त दे कन भी हुंदे ने फरमाया जाके आख तो सही तेनु नबियां दा दूल्हा बुला रहा है जाके यहूदी आख्या भी तेनु नबियां दे दूल्हा बुला रहे ने ते दरख्त हरकत च आ गया जड़ा एक उखेड़न लग पिया ते जिवें बंदा टुरदा है ना एवें अपने कदमां ते टुरदा टुरदा खिदमत अक़दस दे अंदर आन के अर्ज कीती अस्सलामु अलैकुम या रसूल अल्लाह मेरे नबी ने जवाब इरशाद फरमाया यहूदी कहंदा सोहणिया इनू आखो हुण वापस चला जाए फरमाया जिस जुबान नाल बुलाई उसे नाल कह दे उसे नाल कह दे वापस टुर जा आखन लगा वापस चला जा अजीजा ने मोहतरमो जदों आख्या दरख्त नु वापस चला जा दरख्त वापस हो गया मेरे नबी दे कदमां दे अंदर डिग पिया है हुजूर अलैहिस्सलातु वस्सलाम दे कदमां च डिग के पढ़ी जांदा ला इलाहा इल्लल्लाह हो ला इलाहा इल्लल्लाह जदों मेरे नबी दा कलमा पढ़िया है कलमा पढ़ के हाथ जोड़ के अर्ज की या रसूल अल्लाह मेरा जी करदा है सोनिया तुहानू सजदा करां मैं बड़ा मुतासिर होया मेरा जी करदा है तुहानू सजदा करां नबियां दे ताजदार ने फरमाया ओ प्यारे गुलाम अगर मेरे अल्लाह दे बाद मेरे अल्लाह दी रबूबियत तो बाद सजदे दा हुक्म होंदा ते बीवी नू हुक्म होना सी अपने खामद नू सजदा करे ना कि उम्मती नू हुक्म होंदा अपने नबी नू सजदा करे फरमाया जेड़ा वास्ता है जेड़ा कनेक्शन है जेड़ा ताल्लुक अल्लाह ने बनाया है बीवी ते खामद दे बीवी ते शौहर दे दरमियान फरमाया जेड़ी औरत अपने खामद नू दुनिया ते राजी करेगी जन्नत दे अंदर रब्बुल आलमीन ओनू राजी करेगा या रसूल अल्लाह किवें राजी करेगा फरमाया जेड़ियां 70 हूरां बंदा ए मोमिन दे हक दे अंदर दित्तियां जाणगियां बंदा ए मोमिन दे हक दे अंदर दित्तियां जाणगियां जेड़ी दुनिया ते रह के औरत ते बीवी फरमा बरदारी करदी रही है इनू उन्हां हूरां दा सरदार बना दिता जाए हूरां दा सरदार बना दिता जाएगा आखिरी जुमला कह के इजाजत मांगने का शऊर देते हैं मांगने का शऊर देते हैं मांगने का शऊर देते हैं अरे मांगने का शऊर देते हैं जो भी मांगो अरे जो भी मांगो जो भी मांगो हुजूर देते
جنوں جنوں نہیں ملدا او نہ پڑھے جیڑا کھاندا ہی میرے نبی دا صدقہ ہے محبت نال ایک واری پڑھے جو بھی مانگو جو بھی مانگو ارے جو بھی مانگو جو بھی مانگو حضور دیتے ہیں اعلیٰ حضرت فرماندے کون دیتا ہے دینے کو منہ چاہیے دینے والا ہے سچا ہمارا نبی جو بھی مانگو ارے جو بھی مانگو جو بھی مانگو جو بھی مانگو حضور دے